بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال اے بھین بھائیو؟ اللہ پاک تہانوں خوش رکھے، سلامت رکھے۔ جیہڑے پردیس وچ بھین بھائی نیں، اللہ پاک اوہناں نوں اپنی حفظ و امان وچ رکھے تے ہسدا وسدا رکھے۔ میں اج بنان لگی آں قیمے دیاں ٹکیاں تے ایہدی ریسپی تہاڈے نال شیئر کرن لگی آں۔ ایہہ بہت لذیذ تے بہت ٹیسٹی بندیاں نیں ٹکیاں، جس طرح میں بنا رہی آں۔ تے ایہدے وچ جیہڑی چیزاں چاہیدیاں نیں، اوہ میں تہانوں وکھانی آں، ایہدے شامل کرنی آں۔ ایہہ 2 کلو قیمہ اے تقریباً بیف دا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ میں چار میڈیم سائز دے پیاز لئے سن تے اوہناں نوں نا میں بریک کٹ لیا۔ تے ہن ایہدے وچ شامل کرنے آں قیمے وچ۔ ایہہ میں 1.5 چمچ نمک لیا اے تے ایہہ کٹیاں ہوئیاں دادر لال مرچاں 2 چمچ لئیاں نیں۔ تسی سپائسز اپنی مرضی نال ایڈ کر سکدے او۔ اگر تسی تھوڑا کھاندے او مرچاں وغیرہ مصالحہ تے تسی تھوڑیاں پا لو، لیکن اسی جیہڑا نا بہت سپائسی کھانے آں، ایس لئی میں زیادہ پایا۔ 1 چمچ گرم مصالحہ، 1 چمچ کالی مرچ۔ بسم اللہ۔ ایہہ میں ہریاں مرچاں تے ادرک اکٹھے ای کٹ لئے نیں، ایہہ میں وچ پان لگی آں۔ تقریباً 8-10 ہریاں مرچاں سن تے اک اینا کو پیس جیہڑا اے نا ادرک دا سی۔ ایہہ ہلدی ادھی چمچ، ایہہ کٹیا ہویا اوہ ثابت ہرا دھنیا، سکا دھنیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہن ایہہ سب چیزاں پا کے نا تے ایہنوں نا اچھی طرح اسی نا قیمے نوں نا مکس کراں گے۔ ہن قیمے نوں سارے نوں اچھی طرح مکس کرنے آں تاکہ سب چیزاں ایہدے چ نا رل جان اچھی طرح۔ مصالحہ تسی جیہڑا نا ایس طرح کچا تے نہیں چکھ سکدے، لیکن جدوں تسی ٹکی بناؤ نا، تہانوں اگر کوئی چیز تھوڑی زیادہ یا گھٹ لگے تے تسی توے تے چھوٹی جنی ٹکی بنا کے نا توے تے فرائی کر کے ویکھ لو تے اوہدے وچ تسی نمک مرچ چیک کر سکدے او۔ اگر تہانوں گھٹ لگے تے تسی تھوڑا پا سکدے او مصالحہ، اور اگر پورا ہووے تے ٹھیک اے۔ میں تے ایس طرح ای کرنی آں، کیونکہ بناندیاں کچا تے بندہ نہیں چکھ سکدا، اوہدے چ نہیں پتہ لگدا کہ کوئی چیز تھوڑی اے، ذرا کوئی گھٹ ودھ ہو ای جاندی کسے ٹائم۔ ایہہ میں اچھی طرح مکس کر لیا۔ ہن ایہدے چ نا ہرا دھنیا تھوڑا جیہا، ایہہ وی ایڈ کراں گے، ایہنوں وی اچھی طرح مکس کر لاں گے۔